عزیزان محترم، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سیدی مرشدی، سیدی مرشدی، علماء اہل سنت، عزیزان محترم، آج دی محفل پاک انجمن خشبو رسول صلی اللہ علیہ وسلم دے زیر انتظام بھائی محمد فیاض صاحب دی رہائش گاہ تے انعقاد پذیر ہے۔ تو اس محفل پاک دے اندر جس طریقے دے نال موسم دا لحاظ سما بہت پیارا ہے، اسی طریقے دے نال نبی پاک مدینے دے تاجدار سرکار صلی اللہ علیہ وسلم تے درود و سلام دا نظرانے پیش کر دیا ہویا۔ عزیزان محترم، الحمدللہ قاری صاحب بھی تشریف فرمانے، نعت خواہ حضرات بھی، اور حضرت علامہ مولانا پروفیسر حافظ محمد منظور صاحب بھی تشریف فرمانے۔ تو انشاءاللہ تلاوت قرآن پاک فرقان حمید تو محفل دا افتتاح کیتا جائے گا۔ تمامی احباب میرے نال مل کے نبی کریم علیہ السلام دی ذات مقدسہ تے ہدیہ درود شریف پیش کرو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحبہ وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحبہ وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحبہ وبارک وسلم۔ تلاوت قرآن پاک دے واسطے دعوت دیاں گا صاحبزادہ قاری بشارت علی چشتی صاحب تشریف لیا کے تلاوت قرآن پاک دے نال سارے دل المستفید فرمان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سیدی مرشدی۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ۔ رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان
مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. سبحان الله سبحان الله. فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان. سبحان الله سبحان الله. فبأي آلاء ربكما تكذبان. سبحان الله. وله الجوار المنشآت في البحر كالأعلام. سبحان الله سبحان الله. فبأي آلاء ربكما تكذبان. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. سبحان الله سبحان الله. فبأي آلاء ربكما تكذبان. سبحان الله. يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن. فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العظيم. ما شاء الله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على
سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے واسطے دعوت دیاں گا حاجی محمد سرفراز احمد مستانہ صاحب تشریف لیا کے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ دیکھن نو تے ساڈے ورگا دیکھن نو تے ساڈے ورگا پر اسی کدوں اس مل دے تے پتھر لال دے پا نہیں وک دے تے پھل کنڈیاں نال نے تل دے تے جو اسرار حضور تے کھلے وہ ہر ایک تے نہیں کھلے دے تے آدم سونا عرشاں تے پھردا اسی گلیاں دے وچ رولے دے تے سونیا کی اجاز نظر وچ تیری تے جڑا آوے او وک جاوے پیشانی تے چمک نور تے رخ وچ نینا کجل سہاوے تے خلق تیرے نے مول دنیا تے کوئی ورلا جان بچاوے تے آدم ایڈا سونا ساکے سانو کدھر نظر نہ آوے تے تو میرا محبوب نہیں ڈٹھا تے جنو ویکھ کے چن شرماوے تیرا تے دن چڑھ آوے تے جے سونا مکھ تو نقاب اٹھاوے تے بجلی ڈر دی لشک نانا نہ مارے مت بے ادبی ہو جاوے تے جتھے جتھے میرا سونا قدم ٹکاوے او تو ترتے لف لف جاوے تے جے سونا میرا سونا
جاوے سیر چمن نو تے سارا گلشن سیس نواوے تے جے سونا ہاتھ پھلاں وچ پاوے ہاتھ نال پھلاں رل جاوے تے کیڑا اوتے او گن گن دسے او جتھے گنتے بے مک جاوے تے جے سونا آکھے او گیڑے انج جاپے او جویں میں خانہ کھل جاوے تے جے سونا سونا میرا سونا ہو جاوے ارے شاید تیرا براوا آپ سجاوے تے جے سونا سونا میرا سونا ول زلف دکھالے اتے راہے راہ پل جاوے تے آزم ڈا حسین مہیدہ او جد چات نہ چلے جاوے تے دے سرب دیے ٹھنڈیے ہوائے نی دے سرب دیے ٹھنڈیے ہوائے نی کدی شاد کریں دل میرا تے لے پیغام وصل دایاویں ہوئے غم دا دور ہنیرا تے جس دی دید نو اکھیاں ترسن کو قد پاسن میں ول پھیرا تے خوش وسے او بستی آدم او جتے کمل والے دا ڈیرا خوش وسے او بستی آدم او جتے کمل والے دا ڈیرا تے میں ہور دواریوں میں ہور دواریوں کیوں کر منگا تے پیر کنگال نہیں میرا یا غوث اعظم بورش تابی تارے سادہ بیڑا تے آل اولاد آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانے پاؤ خیر محمد تائے
صدقہ شاہ جیلانی تے میں نیواں تے میرا مرشد اچھا تے میں اچھیاں دے سنگ لائے صدقے جاواں انہاں اچھیاں تو میں جنہاں نیویاں نال نبھائے تے جڑیاں گڈیاں آپے اڈیاں او کدی نہ چڑھنے اونچائیاں او گڈیاں او چنگیاں اڈیاں جڑیاں سائیاں یا پہ اڈائیاں تے ماں جنتاں دا وی مٹھڑا میوہ تے نال نصیبہ ملدا حاج نکلے ماں دے منہ تے عرش تکنگے راہ لیدا تے لائیو یار ہن حوالے رب دے میلے چارے دناں دے اس دن عید مبارک ہو سے تے جس دن پھر ملیں گے ماشاءاللہ جزاک اللہ اللہم صلی علی گونج پہنی چاہیے دیئے محبوب دی میلاد دی محفل دے اندر بیٹھے ہو کوئی زبان خاموش نہ رہے شروع تو لا کے آخر تک جتنے بھی دوست بیٹھے ہو مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم میں دعوت دیاں گا محمد رمضان عرف راشد صاحب تشریف لیا کے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی سیدی مرشدی درود نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جو الصلاۃ والسلام علیکہ یا سب پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ
وسلم علیکہ یا حبیب اللہ۔ میرے استاد محترم حضرت علامہ بابا جی سیم چشتی، شاعر، ادیب، محقق، مفسر، فرماندے نے انہوں نے 4 مصرے عرض کرنا: حد تور تکر لن ترانیاں نے رب ارنی دے ٹھپے حساب رہ گئے۔ استاد صاحب فرماندے نے بابا جی سیم چشتی، حد تور تکر لن ترانیاں نے رب ارنی موسیٰ تو نہیں ویکھ سکدا لن ترانی، حد تور تکر لن ترانیاں نے رب ارنی دے ٹھپے حساب رہ گئے، آیا سامنے یار سبحان اللہ، نہ حجاب رہ گئے نہ نقاب رہ گئے۔ حد تور تکر لن ترانیاں نے رب ارنی دے ٹھپے حساب رہ گئے، آیا سامنے یار سبحان اللہ، نہ حجاب رہ گئے نہ نقاب رہ گئے۔ ایک وقت آیا ایک مک ہو گئے، نہ سوال رہ گئے نہ جواب رہ گئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک وقت آیا ایک مک ہو گئے، ایک وقت آیا ایک مک ہو گئے، نہ سوال رہ گئے نہ جواب رہ گئے۔ آخر نور تکر گیا نور سائم، پاگل کر دے تراب رہ گئے۔ اپنے چند مصرے عرض کرنا حضور پاک دی شان چ: تیرے نا تو جان قربان ہو جائے، میرا دل راضی ہوندا تا مولا۔ تیرے نا تو جان قربان ہو جائے، میرا دل راضی ہوندا تا مولا۔ صدقہ دے حسنین دے جوڑیاں دا کر دے میرے تے رحمت دی چھاں مولا۔ تے سنیا یاسیاں نو بخش دیمنا ہے، میری واری بھی کری ہن ہاں مولا۔ آئی فوراں ندائک غائب بچوں، اور محفل رنداں دی ایتھے خاموش ہو جا۔ سودے راشدہ سران دے ہون ایتھے دے دے جان جا ایتھے بے ہوش ہو جا۔ واہ واہ واہ۔ سودے راشدہ سران دے ہون ایتھے دے دے جان جا ایتھے بے ہوش ہو جا۔ تے محفل پاک میلاد سنن والے ہون اپنے اتے دوزخ حرام لکھ لو۔ محفل پاک میلاد سنن والے ہون اپنے اتے دوزخ حرام لکھ لو۔ پڑھ کے درود حضور دی ذات اتے اپنا عاشقاں وچ مقام لکھ لو۔ تے وقت دی راشد کول کوئی قید نہیں، اے پاویں صبح لکھ لو پاویں شام لکھ لو، اکھاں میٹ کے اپنے دل اتے کملی والے محمد دا نام لکھ لو۔ سبحان اللہ سبحان اللہ۔ محفل پاک میلاد سنن والے ہون اپنے اتے دوزخ حرام لکھ لو۔ پڑھ کے درود حضور دی ذات اتے اپنا عاشقاں وچ مقام لکھ لو۔ وقت دی راشد کوئی قید نہیں، پاویں صبح لکھ لو پاویں شام لکھ لو، اکھاں میٹ کے اپنے دل اتے کملی والے محمد دا نام لکھ لو۔ رسکاریاں کملی والے دی جدوں میں نعت کرنا، میریاں سوچاں دا اڈے شہین اتے۔ کملی والے دی جدوں میں نعت کرنا، میریاں سوچاں دا اڈے شہین اتے۔ نبیاں ساریاں تو میرا نبی افضل، دیناں ساریاں تو میرا دین اتے۔ توجہ کرنا علماء اکرام شاعر حضرات بیٹھے نے دانشور بندے، لفظاں دے غور کرنا۔ کملی والے دی جدوں میں نعت کرنا، میریاں سوچاں دا اڈے شہین اتے۔ نبیاں ساریاں تو میرا نبی افضل، دینا ساریاں تو میرا دین اتے۔ تے حد جبریل دی جتھے ختم ہوندی گئے سدرہ تو نور مبین اتے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حد جبریل دی جتھے ختم ہوندی گئے سدرہ تو نور مبین اتے۔ عرش تاریاں نال سجا کے سدیا رب نے پاک حسین محبوب حسین اتے۔ عرش تاریاں نال سجا کے رب نے پاک محبوب حسین سدیا حسین اتے۔ حد حسن تے عشق دی ختم ہوندی کملی والے محمد امین اتے۔ واہ واہ سبحان۔ حد حسن تے عشق دی ختم ہوندی کملی والے محمد امین اتے۔ آسی امت دی ادوں نجات ہو گئی نقطے عشق دی لگے جد شین اتے۔ تے پڑھنا درود حضور دی ذات اتے رب واجب کیتا مومنین اتے۔ پڑھنا درود حضور دی ذات اتے، پڑھنا درود حضور دی ذات اتے رب واجب کیتا مومنین اتے۔ تے جڑا حاضر حضور نو مندا نہیں لکھ لعنت اس لائن اتے۔ جڑا حاضر حضور نو مندا نہیں لکھ لعنت اس لائن اتے۔ اللہ محمد دا راشد نور اکو ویکھے میرے تصور نے سین اتے۔ اللہ محمد دا راشد نور اکو ویکھے میرے تصور نے سین اتے۔ عرض کر رہے ہیں جی
میرے عمال کا ایک ہی ہو گیا ہی، میرے فہم ادراک وچ تھوڑ پہ گئی، میرے عمال کا ایک ہی ہو گیا ہی، میرے فہم ادراک وچ تھوڑ پہ گئی، نہ میں شاعر نہ شاعری دا ٹنگ مینوں میری نال شاعراں دے جوڑ پہ گئی، تے ہن گل تیرے کرم تے مکنی ہے مالکا، ہن گل تیری رحمت تے مکنی ہے، گل راشد نو کرنی اج توڑ پہ گئی، نات تیرے محبوب دی لکھن لگا مینوں سونے جے لفظاں دی لوڑ پہ گئی، سبحان اللہ، نات تیرے محبوب دی لکھن لگا مولا، نات تیرے محبوب دی لکھن لگا مینوں سونے جے لفظاں دی لوڑ پہ گئی، میرے مال کا ایک ہی ہو گیا ہی، میرے فہم ادراک وچ تھوڑ پہ گئی، نہ میں شاعر نہ شاعری دا ٹنگ مینوں میری نال شاعراں دے جوڑ پہ گئی، ہن گل تیرے کرم تے مال کا مکنی ہے، گل راشد نو کرنی اج توڑ پہ گئی، نات تیرے محبوب دی لکھن لگا مینوں سونے جے لفظاں دی لوڑ پہ گئی، سبحان اللہ، سبحان اللہ، تو دعا قبول ہو گئی۔ دوسری ربائی پیش کرنا، یاب کوثر تو تل کے لفظ آ گئے انج لفظاں دی آن قطار لگی، آبے جدوں دے نعت خوانی شروع ہوئی حضور پاک تو لے کے ہن تکر کملی والی سرکار دا کرم 12 تے 14 5 دا صدقہ، نثر وچ تا گل ملے گی، نظم وچ نہیں جڑی کہن لگا، نعت دا دیدار نہیں کسی نے شعراں چ لکھیا، روزے دا دیدار لکھ لوں، نبی دا لکھ لوں، بزرگاں دا لکھ لوں، نعت دا نہیں کسی نے لکھیا، اللہ پاک نے میرے تے نبی دے کرم نال کرم ہویا۔ شرس کر رہے ہیں ایک دفعہ درود پاک پڑھ دو، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ، آب کوثر تو توجہ چاہنا، آب کوثر تو تل کے لفظ آ گئے، آب کوثر تو تل کے لفظ آ گئے، انج لفظاں دی آن قطار لگی، خشک ذہن معطر سینج ہویا وچ گلشن دے جویں بہار لگی، تے ہوا وچوں دروداں دی آواز آوے، راضی میرے تے ہون سرکار لگی، ہوگی ادوں سی میری معراج راشد جدوں نات سی دین دیدار لگی، ہوگی ادوں سی میری معراج راشد، امتنی بھی معراج ہوندی ہے، ہوگی ادوں سی میری معراج راشد جدوں نات سی دین دیدار لگی، معراج کی ویکھیا جی پھر لے کے آدم تو حضرت مسیح تھی کر بردے خاصر بھی تاجدار دیں، لے کے آدم تو حضرت مسیح تھی کر بردے خاصر بھی تاجدار دینے، کملی والے نو رشتے رب سدے، موسیٰ تورو تے واجہ مار دینے، عشق نبی دا جینا دے وچ سینے، بندے خاص رب غفار دینے، راشد نات حضور دی جدوں کہنا میرا ذہن حضور نکھار دینے، راشد نات حضور دی جدوں کہنا میرا ذہن حضور نکھار دینے، تے ہن میں نات حضور دی کہن لگا، 4 مصرے جی، ہن میں نات حضور دی کہن لگا، میری بخشش دا ہن سبب لگا، ہن میں نات حضور دی کہن لگا، میری بخشش دا ہن سبب لگا، کملی والے دا جدوں میں نام لکھتا میرے دفتر عیباں والے تون رب سب لگا، تے عظمت عرش دی ہور بلند ہو گئی جدوں سونے محمد دا پب لگا، ایویں جی عظمت عرش دی ہور بلند ہو گئی جدوں سونے محمد دا پب لگا، اے گل کرن لگا پردہ چک جبریل نے جدوں ڈٹھا قسم رب دی سونا تے رب لگا، تو جو ایسا ہی پردہ چک جبریل نے جدوں ڈٹھا، پردہ چک جبریل نے جدوں ڈٹھا قسم رب دی سونا تے رب لگا، حیرت وچ جبریل بھی پہ گیا سی، او دی سمجھ وچ کچھ بھی نہ آوے، عجب فلسفے وچ راشد پھس گیا، کدی ٹھاں آوے کدی تاں جاوے، ہن میں نعت حضور دی کہن لگا، عرض کر رہے ہیں دیس پنجاب دکھ دنیا دے سکھاں چ بدل گئے نے، ایسا پاک طبیب حکیم آیا، نبی پاک دی آمد تے نظم، دکھ دنیا دے سکھاں چ بدل گئے نے، ایسا پاک طبیب حکیم آیا، جدہ نبیاں نے پیش کی دسیا سی خدا دا ویکھو ندیم آیا، تے آیا آیا در یتیم آیا، آیا آیا در یتیم آیا، کردہ جدی جبریل تعظیم آیا، 1 لکھ تے کئی ہزار نالوں سنا وکری لگے تکریم آیا، تے سارے جبر قانون دے توڑن واسطے کرن واسطے سونی ترمیم آیا، 1 لکھ تے 24 ہزار بچوں سونا وکری لگ تکریم آیا، گھر آمنہ مائی دے نور اصلی، پا الف تے برکا میم آیا، گودی وچ حلیمہ دے پلن والا بعد اللہ تو راشد عظیم آیا، کملی والے دا جڑا فقیر بنے، کملی والے دا جڑا فقیر بنے، مالک او زمانے دا ہو گیا ہے، حجیتی کو تھاما خوشبو ونڈن، مڑکا جتھے حضور دا چو گیا ہے، چان عرب دا مکیوں چڑھ دے آئیں، کر دوما جہانہ تے لو گیا ہے، راشد نور اتھو ہن بھی نکل دا ہے، سونا کڑی بھی جتھے کھلو گیا ہے، سبحان اللہ،
کملی والے دی آئے جو نصر تھلے، کملی والے دی آئے جو نصر تھلے، نال ہیریاں دے پتھر تول ہو گئے، خادم درے شتین دے جبنے بدو، قسم رب دی وہ بھی انمول ہو گئے، چن ہاشمی نے جدوں چمک ماری، دیوے کفر تے شرک دے گل ہو گئے، جڑے ڈگے محمد دی یاد اندر انجو ہیریاں دے راشتہ مول ہو گئے، جڑے ڈگے محمد دی یاد اندر ہنجو ہیریاں دے راشتہ مول ہو گئے، کملی والے محمد دے ہوندے ہیں، زیر و زبر سن کفر دے تڑے ہو گئے، نعرہ حق دا جدوں بلند کیتا، دشمن آپ دے سی چھوٹے بڑے ہو گئے، راشد بدر وچ ویکھ مجاہدانیوں، نٹھیا کفر میدان رڑے ہو گئے، کملی والے دے ہتھاں چت دے کے بدو عرب دے پیراں تے کھڑے ہو گئے، کملی والے دے ہتھاں چت دے کے بدو عرب دے پیراں تے کھڑے ہو گئے، کملی والے دا جدوں ظہور ہویا، نیرے ظلمتاں دے فوراں دور ہو گئے، آتش کدا فارس دے ہوئے ٹھنڈے بت کعبے دے ڈگے تے چور ہو گئے، تے شان رسول کریم دیئے، اور گنہاراں دے معاف قصور ہو گئے، جڑے لگے حضور دے نال قدمہ زرے ریت دے رشکے تور ہو گئے۔ آخری دور بائیاں رس کر رہے ہیں جی، آخری دور بائیاں خط لکھے حضور باغ نو شیراں دے وچ، دیس پنجاب تے سندل بار بچوں ایک خط میں سائیں تیرے نام لکھیا، دیس توجہ کرنا دو صرف دور بائیاں، دیس پنجاب تے سندل بار بچوں ایک خط میں سائیں تیرے نام لکھیا، تینوں تیری آل اولاد تیرے سجنہ سارے آنوں چوکھا سارا تے ٹھیر سلام لکھیا، پڑھن والے آنوں سنن والے آنوں، خط پڑھن والے آنوں سنن والے آنوں بہتا بہتا میں سائیں سلام لکھیا، وارث شاہ کلوں شاہی قلم لے کے میں اپنا حال احوال تمام لکھیا، وارث شاہ تو شاہی قلم لے کے میں اپنا حال احوال تمام لکھیا، جدوں ملیا خط تے پوچھن گے اپی حال سائیں دکھاں درداں دے غماں دے ماریاں دا، ہم ہی کون ہے سونیاں باج تیرے راشد جائے پاپی اب گنہاریاں دا، تو وڈا ہے سائیں تیری جد وڈی، وارث شاہ دا بولنا پیت اندر، تو وڈا ہے سائیں تیری جد وڈی، ابراہیم تیرا اسماعیل تیرا، سائیں تو وڈا ہے تیری جد وڈی، ابراہیم تیرا اسماعیل تیرا، تیرے کمیاں دے نام یاد مینوں اسرائیل تیرا اسرافیل تیرا، سائیں تیرے کمیاں دے نام یاد مینوں اسرائیل تیرا اسرافیل تیرا، تے اس چاچے دا صدقہ میرا خط قبول کرنا جڑا بنے آپ کفیل تیرا، اس چاچے دا صدقہ میرا خط قبول کرنا جیڑا بنے آپ کفیل تیرا، تیریاں صفتہ سونا رب کریم کردہ، جیڑا بنے آپ وکیل تیرا، اے اس پتے دے پایا میں خط سائیں، پتا مولا علی تے بی بی بطول دائے، پکا پیڈا پک یقین راشد ہو پتا اللہ دے رسول دائے، دیس پنجاب تے سندل بار بچوں، واخرن دعوان الحمدللہ رب العالمین۔ رونق بن جائے مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے سے دعوت دیں گا شہزاد مدنی صاحب تشریف لیا کے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سیدی مرشدی، پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ
وسلم علیکہ یا حبیب اللہ قدر حبیب دا اوہ جانن قدر حبیب دا اوہ جانن جڑے ہون حبیباں والے اس محفل وچ او ہی آئے جڑے بڑے نے نصیباں سبحان والے اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یا نبی یا نبی پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ تمام یہ احباب پڑھ لیجئے حق لا الہ الا اللہ حق لا الہ تے جڑا محفل نعت سجاوے گا انشاءاللہ او مدینے جاوے گا انشاءاللہ او مدینے جاوے گا تے موہ منگیاں مراداں پاوے گا پر لو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ ہو لا الہ تے اج نوری نوری رات آئی اج نوری نوری رات آئی ایتھے آقا دی برات آئی تے ساڈے حصے محفل نعت آئی پڑھ لو لا الہ اللہ حق لا الہ الا اللہ ہو لا الہ تے اے کلمہ عرش دا اے کلمہ عرش دا گہنا اس بعد حشر بھی رہنا ہے اس بعد حشر بھی رہنا ہے
تے ہر شے نے اے ہو کہنا ہے پڑھ لو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ سونا مدینے والا دکھیاں دا آسرا سونا مدینے والا دکھیاں دیا سرائے سونا مدینے والا دکھیاں دا آسرائے سونے دا نام سونا سونا سونے دا نام سونا ہر مرض دی دوائے سونا مدینے والا دکھیاں دا آسرائے اور بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی منگدا جو آقا کولوں بھر دیں دے اس دی جھولی بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی اور منگدا جو آقا کولوں بھر دیں دے اس دی جھولی در در تے او نہیں منگدا منگدا در در تے او نہیں منگدا سونے دا جو گدائے سونا مدینے والا دکھیاں دا آسرائے اور نام نبی دا رکھیا اللہ نے خود خیالے نام نبی دا رکھیا اللہ نے خود خیالے اے اذاناں وچ وی نالے اے نمازاں وچ وی نالے اے اذاناں وچ وی نالے اے نمازاں وچ وی نالے رب اے دے تو جدا نہیں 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 رب اے دے تو جدا نہیں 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 رب اے دے تو جدا نہیں رب تو نہ جدا سونا مدینے والا دکھیاں دیا سرائے اور مقتے سے پہلے ایک شیر کہ لگیاں نے تانگاں دلوں آقا کدی بلاوے لگیاں نے تانگاں دلوں آقا کدی بلاوے بیٹھے ہوئے مدینے جس ویلے موت آوے بیٹھے ہوئے مدینے جس ویلے موت آوے سونے دے عاشقاں دی سونے دے عاشقاں دی سونے دے عاشقاں دی ہر دم ہو دعائے
سونا مدینے والا سونے دے عاشقاں دی سونے دے عاشقاں دی ہر دم ہو دعائے سونا مدینے والا دکھیاں دا آسرائے اور مکتا ہے کہ احسان مصطفیٰ دے دساں کی گن کے تینوں سونے دے در تو ملیا اے جو بھی مینوں احسان مصطفیٰ دے دساں کی گن کے تینوں سونے دے در تو ملیا اے جو بھی مینوں میرے تے کرم اجمل اجمل میرے تے کرم اجمل اجمل میرے تے کرم اجمل سونے دا بے بہائے سونا مدینے والا دکھیاں دا آسرائے سونے دا نام سوہنا ہر مرض دی دوا سونا مدینے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کلمہ سے دعوت دیں گا جناب محترم محمد اسلم قادری صاحب تشریف لے آکے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کلمہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ لگیاں نے موجاں ہن لائی رکھی سونیاں لگیاں نے موجاں ہن لائی رکھی سونیاں چنگیاں یا مندیاں نبھائی رکھی سونیاں لگیاں نے موجاں ہن
لائی رکھی سونیا لگیاں نے موجاں ہن لائی رکھی سونیا چنگے یا مندے نبھائی رکھی سونیا لگیاں نے موجاں کسے نو میں اپنا دکھڑا سنایا نہیں تیرے باجوں کسے مینوں سینے نال لایا نہیں کسے نو میں اپنا دکھڑا سنایا نہیں تیرے باجوں کسے مینوں سینے نال لایا نہیں سینے نال لایا تے لائی رکھی سونیا سینے نال لایا تے لائی رکھی سونیا چنگے یا مندے نبھائی رکھی سونیا لگیاں نے موجاں آقا دے غلاماں دا میں ادنا غلام لوکی آندے خاص میں تے اما تو بھی آما آقا دے غلاماں دا میں ادنا غلام لوکیاں دے خاص میں تے اما تو بھی آما پردہ جے پایا تے پائی رکھی سونیا پردہ جے پایا تے پائی رکھی سونیا چنگے یا مندے نبھائی رکھی سونیا لگیاں نے موجاں حشر دہاڑے جدوں عملان تولنا شرم دے مارے میں تے کچھ بھی نہیں بولنا حشر دہاڑے جدوں عملان تولنا شرم دے مارے میں تے کچھ بھی نہیں بولنا کملے تے اپنی لکائی رکھی سونیا کملے تے اپنی لکائی رکھی سونیا چنگے یا مندے نبھائی رکھی سونیا لگیاں نے موجاں زیایو دیال دا بنیا غلام میں اے دے نالو وتی ہور لینا کی انعام میں زیایو دیال دا بنیا غلام میں اے دے نالو وتی ہور لینا کے نام میں بنیا غلام تے بنائی رکھی سونیا بنیا غلام تے بنائی رکھی سونیا چنگے یا
مندیاں نبھائی رکھی سونیاں لگیاں نے موجاں ہن لگیاں نے موجاں ہن لگیاں نے موجاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم. عزیزان محترم، خطیب پاکستان حضرت علامہ مولانا پروفیسر حافظ محمد منظور صاحب دی بارگاہ دے اندر گزارش کرانگا کہ اپنے نورانی وجدانی روحانی ایمان فروز بیان دے نال ساڈے دل نوں مستفید فرماؤن. نعرہ تکبیر. میں زور لا کے نعرہ مارے میں تسی بھی جواب دیو ہاں ساری سستی دور کر دیو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی. نعرہ تکبیر، نعرہ رسالت. الحمدللہ سبحان اللہ. الحمدللہ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم سبحان اللہ. الأمين الحليم الرؤوف الرحيم سبحان اللہ. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ. لا رطب ولا يابس إلا في كتاب مبين. سبحان اللہ. ومقاما آخر وإنك لعلى خلق عظيم. سبحان اللہ. فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد بارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد
وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. ہے کلام الہی میں سبحان اللہ شمس و ضحا تیرے چہرہ نور فضا کی قسم سبحان اللہ ہے کلام الہی میں شمس و ضحا تیرے چہرہ نور فضا کی قسم قسم شب تار میں راز یہ تھا کہ حبیب کی زلفیں دوتا کی قسم تیرے خلقی کو حق نے عظیم کہا تیری خلقی کو حق نے جمیل کیا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم سبحان اللہ سبحان اللہ وہ خدا نے ہے مرتبہ تجھی کو دیا نہ کسی کو ملے نہ کسی کو ملا وہ خدا نے ہے مرتبہ تجھ کو دیا نہ کسی کو ملے نہ کسی کو ملا کہ کلام مجید نے کھائی شاہ تیرے شعر و کلام و بقا کی قسم سبحان اللہ سبحان اللہ تیرا مسند ناز ہے عرش بری تیرا محرم راز ہے روح امین تو ہی سرور ہر دو جہاں ہے شاہ تیرا مثل نہیں ہے خدا کی قسم تو ہی سرور ہر دو جہاں ہے شاہ تیرا مثل نہیں ہے خدا کی قسم تو ہی بندوں پہ کرتا ہے لطف و عطا
ہے تجھی پہ بھروسہ، تجھی سے دعا، ہمیں جلوے پاک رسول دکھا، ہمیں جلوے پاک رسول دکھا، تجھے اپنے ہی عز و علا کی قسم، سبحان اللہ سبحان اللہ۔ یہی کہتی ہے بلبلے باغ جنان کہ رضا کی طرح کوئی سحر بیان نہیں، ہند میں واصف شاہ ہدا، مجھے شوخی طبع رضا کی قسم، ہے کلام الہی میں شمس و ضحا، تیرے چہرہ نور فضا کی قسم۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ معزز حضرات، قرآن مجید فرقان حمید کی جو آیات کریمہ میں نے آپ کے سامنے تلاوت کی ہیں، ان میں سے ایک آیت کریمہ میں پروردگار عالم نے ارشاد فرمایا لا رطب ولا یابس الا فی کتاب مبین، ہر خشک و تر کا ذکر قرآن مجید میں موجود ہے۔ سبحان اللہ۔ کائنات کی کوئی شے ایسی نہیں جو خدا کی مخلوق تو ہو لیکن اس کا ذکر قرآن میں نہ ہو۔ اللہ، یہ ہمارا ایمان بھی یہی ہے۔ حتیٰ کہ قرآن مجید میں یہ بھی موجود ہے، اگرچہ میرے علم میں یا آپ کے علم میں یا کسی اور مفسر کے علم میں نہ ہو، یہ الگ بات ہے، لیکن قرآن میں ہے کہ طاہر صاحب کے دوست ماشٹر صاحب بڑے لیٹ آئیں گے، یہ ذکر بھی قرآن میں موجود ہے۔ ایمان ہے کہ نہیں؟ جو تاخیر سے آیا اس کا ذکر بھی قرآن میں موجود ہے، جو پہلے آیا اس کا ذکر بھی قرآن میں موجود ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جب ہر شے کا ذکر قرآن میں موجود ہے تو یہ جو محفل سجی ہوئی ہے اس محفل کا ذکر قرآن میں نہیں ہوگا؟ ہوگا انشاءاللہ واجب۔ سبحان اللہ۔ یقیناً اس محفل پاک کا ذکر بھی قرآن میں موجود ہے۔ 20 اپریل ہوگی، جمعے کا دن ہوگا، 1428 ہجری ہوگی، آقا کریم علیہ السلام کے دیوانے مستانے فلاں بن فلاں فلاں بن فلاں فلاں بن فلاں 11 بج کے تقریباً 26 منٹ پر بھی محفل سجائے بیٹھے ہوں گے، یہ بھی قرآن میں موجود ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جب قرآن نے مطلق اتنا کہہ دیا، ہر خشک و تر کا ذکر قرآن میں موجود ہے، اور پھر یہ نہیں